السلام علیکم۔ میرے پوری دنیا چ، ایہہ شوکت ای دسدا وی انگلینڈ چ وی، آسٹریلیا چ وی، امریکہ چ وی، کتے کئی لوک جیہڑے سانوں ویہندے تے سندے نیں، اوہناں ساریاں نوں میرے ولوں السلام۔ ہن اک میں پہلاں حمد تے فیر نال ای نعت، تے ایہدے وچ اک تسلسل انج ہوئے گا، جتھے شعر قافیہ مکدا نا، اوتھوں ای اگلا شعر شروع ہو جائے گا۔ ٹھیک ہو گیا۔ میرے مولا سدا محفوظ رکھ ابلیس دے شر توں، جیہڑا مردود ظالم تے برائی دا حوالہ اے۔ شروع کریے ہمیشہ ای خدا دا پاک ناں لے کے، بڑا ای مہربان اے جو نہایت رحم والا اے۔ سبھے صفتاں خدا دے لئی جیہڑا رب بحر تے بر دا، رحیم اے نال رحمان اے تے مالک روز محشر دا۔ کراں تیری عبادت میں، مدد وی منگاں تیرے توں، میرے مولا خطاواں بخش دے جو ہوئیاں میرے توں۔ کرم میرے تے کر مولا تے سدھا راہ وکھا مینوں، ہے جیہڑا نیک لوکاں دا اسے رستے تے لا مینوں۔ جنہاں نوں نعمتاں دتیاں توں کول اوہناں دے رکھ مولا، عذاب آیا اے جنہاں تے کریں اوہناں توں وکھ مولا۔ جھکاں میں تیرے در اتے کراں ایہو دعا سائیاں، تمنا نیک ہر انور دی کر پوری سدا سائیاں۔ ایتھے اک ساڈی صورتحال ماؤن، اگوں میں شروع کرنا۔ کدی ڈٹھا ای اوہنوں جو قیامت یاد نہ رکھے، ایہہ اوہو ای اے جیہڑا گھر چوں یتیماں نوں دوے دھکے، کسے مسکین تے لاچار نوں کھانا کھواوے نہ، کوئی راہی مسافر رات گھر اپنے ٹھہراوے نہ۔ اوہناں نمازیاں دے لئی بنی افسوس دوزخ اے، جیہڑے غافل نمازاں توں نیں ہر ویلے بڑے رہندے۔ ریاکاری کرن اودوں جدوں کوئی بشر نیں ویہندے، تے ورتن لئی کسے نوں وی معمولی چیز نہیں دیندے۔ ایتھے اک سورت ہے وی العصر۔ زمانے دی قسم، اوہ سب بڑے نقصان دے وچ نیں، سوا اوہناں جو نیکوکار تے ایمان دے وچ نیں، جیہڑے آپس دے وچ حق بات تے آمین کردے نیں، جیہڑے اک دوسرے نوں صبر دی تلقین کردے نیں، جیہڑے اک دوسرے نوں صبر دی تلقین کردے نیں۔